تے فرماندیاں نے سرتاج آج نہ روزہ رکھیا دے تے سیدنا جناب عثمان دیاں اکھاں ڈول پئیاں فرماندے نے لا الہ راتی مینوں خواب آیا تے خواب اندر مینوں آمنہ دے لال مل کے گئے راتی خواب اندر میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے نال جناب ابو بکر بھی نے تے نال جناب عمر بھی نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے میرے آقا علیہ السلام نے عثمان نو اپنے سینے نہ لایا ہے آپ فرماندے نے عثمان یار 40 دن گزر گئے نے اج دکھ سہ سہ کے تھکیا نہیں ہو عثمان دکھ سہ سہ کے اجے تھکیا نہیں ہو عثمان جے آنا میں اپنے اللہ کو دعا کر دینا وا عثمان میرا اللہ تینوں فتح عظیم عطا فرما دے گا تے عثمان جے فتح نہیں ہو چاہندا تے پھر تیاری کر لا اج شام نو افطاری ساڈے کول حوض کوثر تے کر لینا اج افطاری دا انتظام جڑا حوض کوثر تے ہوئے گا تے کہن لگے نائلہ مینوں انج لگدا میری موت دا ویلا قریب آ گیا ہے نائلہ انج لگدا میری زندگی ہن زیادہ وفا نہیں کر سکے گی نائلہ انج لگدا پیا کہ میرا موت دا ویلا قریب آ گیا ہے موت آہنی پنجے قریب آ گئے کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ پیارے عثمان دی شہادت دا ٹائم قریب آ گیا جمعے دا دن 18 ذوالحج دا دن تے آج جمعے والے دن بھی میرے عثمان نے قرآن کڈ لیا ہے قرآن کھولیا تے پڑھن لگ پین الف لام میم عثمان نے قرآن کھولیا تے قرآن پڑھی جا رہا ہے یا اللہ ذوالجلال دی قسم او قصوریو جدو میرے عثمان قرآن پڑھتے جدو انہا لفظاں تے آئے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا ہم فی شقاق فسیکفیکہم اللہ فسیکفیکہم اللہ فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم عثمان جدو انہا لفظاں تے پہنچے نے ایک ظالم مکے بڑھیا اس بدبخت نے اے جناب بہار عثمان دے گھر دا محاصرہ ایک ظالم چھلانگ مار دا گھر دی دیوار پھلان کے اندر آ جاندا تے آ کے نا اے جناب تلوار اٹھائیے تے اے جو تلوار پکڑ دا تے میرے عثمان دے تلوار دا وار کر دا ہے ہائے اللہ میری توبہ اینڈ سامنے قرآن کھلیا پیا ہے نبی پاک دا صحابی قرآن پڑھی جا رہے ہیں اس ظالم نے اینڈ تلوار ماری تے تلوار اینڈ نا سیدہ نائلہ بیگم کولی کھڑی ہے تے سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ اینڈ نا اپنے خامد نو بچان لئی اینڈ اپنا ہاتھ اگے کر دیتا ہے ہو سکتا شاید تیاں بیٹیاں دا تے سارے حیا کر جاندے نے سیدہ نائلہ نے سوچیا اینڈ اپنا ہاتھ اگے بڑھایا شاید انہا ظالمانوں میرا ہی حیا آ جائے پر انہا بدبختہ نے میری تے توڑی ماں سیدہ نائلہ دا بھی حیا نہیں جے کیتا ہے انہا تلوار ماری تے سیدہ نائلہ تے ہاتھ دیا 4 انگلاں کٹ کے زمین تے ڈگ بھیا نے تے تلوار جیڑی ہے
تلوار میرے عثمان دی کن پٹی تے آ کے لگ جاندی ہے. ایک اور ظالم اگے بڑھیا, انہیں اج غصے نال انج پچھو لے آ کے نیزا میرے عثمان دے سینے وچ مارے آئے. اج خون دے فوارے نکلے, سامنے قرآن کھلے آئے تے قرآن دے صفحے رنگین ہو گئے. سامنے قرآن کھلے آئے, عثمان دے سینے وچ نیزہ لگدا تے قرآن دے صفحے خون نہ رنگین ہو گئے. یار اللہ ذل جلال دی قسم قصوریوں میں کہا کرنا وا, یار جدن قیامت دا دن ہوئے گا اللہ ذل جلال دی عدالت لگ جائے گی. جدن سارے شہید آن گے, کوئی شہید آئے گا کسی شہید دی گواہی مکے دا چوک دے وے گا, کوئی شہید آوے گا جدی گواہی مدینے دا بازار دے وے گا, کوئی شہید آئے گا جدی شہادت دی گواہی کرب و بلا دا میدان دے وے گا, کوئی شہید آئے گا او میاں جس شہید دی شہادت دیاں گواہیاں بدر دا میدان دے وے گا, احد دا میدان دے وے گا, خندق دا میدان دے وے گا. پر اللہ ذل جلال دی قسم میرا ایمان تے میرا عقیدہ ہے, جدو قیامت نو میرا عثمان آئے گا تے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے وے گا. آخر میرے عثمان نو اے باغی آئے نے کندہ دیواراں پھلان کے تے شہید کر کے ڈر گئے نے. آج بھی کرتا محاصرہ کیتا تے سیدہ نائلہ اینج مکان دے چھت تے چڑھ گئیاں, فرماندیاں نے لوگو امیر المومنین نو شہید کر دیتا گیا ہے, لوگو میرے خاوند نو شہید کر دیتا گیا ہے. یار اس بیوہ خاتون دا کی حال ہوئے گا کہ جدیاں اکھاں دے سامنے او دے لال او دے شہزادے خامد نو انہاں نو ذبح کر دیتا گیا ہے. یار اس عورت بیوہ خاتون دا انداز کی ہوئے گا جدیاں اکھاں دے سامنے او دے شوہر نو شہید کر دیتا گیا ہے. انا للہ و انا الیہ راجعون. سیدہ نائلہ کہنے لگیاں لوگو امیر المومنین شہید ہو گیا, اللہ ذل جلال دی قسم میرے عثمان دا جنازہ اٹھایا گیا. تساں بڑے بڑے اٹھ دے جنازے ویکھن قصور والے ہو, ایتھے علماء دے جنازے ایتھے اللہ والیاں دے جنازے جاندے نے, لوگ اتے پھلاں دیاں پتیاں نچھاور کر دے نے. عثمان مظلوم ترین شہید میرا عثمان ہے. عثمان دا جنازہ رات دی تاریکی چ جا رہا تے باغی اپنے مکانہ دیاں چھتاں تے کھلو کے اتو پتھر برسان ڈہنے. کیا سا مظلوم شہید عثمان ہے. باغی کہنے لگے اسی جنت البقیع چ دفن نہیں ہون دے آگے. جنت البقیع دے نال ایک جگہ جیڑی خود حضرت عثمان نے خریدی ہے, جنہوں حش کوکب کیا جاندہ ہے, اس جگہ دے اندر جناب عثمان نو دفن کر دیتا گیا ہے. حضرت عثمان واسطے حضرت قیس بن مخرمہ رضی اللہ تعالی عنہ, حضرت قیس بن مخرمہ نے جناب عثمان واسطے کفن لے آندہ ہے. اللہ اللہ تے جناب زبیر بن عوام نے جناب عثمان دا جنازہ پڑھایا ہے. انا للہ و انا الیہ راجعون. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون اور نہ تسی مردہ گمان کریا جے انہاں نو جو اللہ دے رستے اندر قتل کر دیتے جان بلکہ او زندہ ہی نے لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے صاحبوں اور عزیز ساتھیوں اصحاب رسول اس کائنات کے اندر او عظیم ہستیاں اور او عظیم لوگ نے کہ جنہوں زبان نبوت چو اللہ نے جنت دے سرٹیفکیٹ اور جنت دیاں بشارتاں سنا دیتیاں نے ان عظیم لوگاں چو آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا ہے کہ میں جس ذات محترم دا تذکرہ کرنا چاہنا
ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਪੈ ਕਰੋ ਸਬਰੋ ਵਫਾ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ, اور جنہاں نو خزانہ شرم و حیا کیا جاندہ ہے، اور جنہاں نو جبل استقامت اور جنہاں نو جامع القرآن دماد رسول عند اللہ مقبول سیدنا جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے مبارک نام نہ یاد کیتا جاندہ ہے، اس پیارے عثمان دی شہادت دا تذکرہ میں تواڈے احباب دے پیش خدمت کرنا چاہنا۔ آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن چو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ، ذرا پیار محبت نہ پڑھیا کرو صلی اللہ، درود بھی پڑھایا، کہہ کے تے کی پڑھایا؟ نبی علیہ السلام نے فرمایا جمعے والے دن میرے تے زیادہ درود پڑھیا کرو، کیونکہ جمعے والے دن تہاڈا درود رب دے فرشتے مینوں پہنچا دیندے نے، اس واسطے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم۔ میں اللہ دے قرآن چو اور پیارے پیغمبر علیہ السلام دے فرامین گرامی اور تاریخ دی روشنی اندر اج پیارے عثمان دی شہادت دا تذکرہ خیر کرا۔ کون عثمان نے؟ میں سمجھنا یہی وہ لوگ نے کہ جنہاں دے متعلق اللہ نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، ذرا اعلان خداوندی سماعت فرما لینا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ اے ہوئی وہ لوگ نے جڑے اللہ دے رستے چ کٹ گئے نے، اللہ دے راہ اندر جامع شہادت نوش کر گئے نے۔ لوگو انہاں نو مردے گمان نہ کریا دے، بلکہ اے تے زندہ ہی نے، لیکن تسی انہاں دی زندگی نہیں جان دے۔ قرآن دا ایک اور مقام سننا ذرا، اللہ ذوالجلال اے سپارہ یار میں اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ اے ہوئی او جان ساران پیغمبر علیہ السلام نے کہ جنہاں دیاں شہادتاں دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن بیان فرما، اور انہا عظیم شہداء دی جماعت چو، انہا عظیم لوگاں چو میں جنہاں دا تذکرہ کر رہا جناب عثمان رضی اللہ تعالی، آواز نہیں ٹھیک ہے، سپیکر دیں،
ذرا صاف کر دیو. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اور شہادت اللہ دے راج پان والے کون جان سہران پیغمبر نے کہ جنہاں نو مصطفیٰ نے ول دسیا کہ خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پاؤنا محمد نے دسیا اور بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا. اور گل سنو چھڑے جد لڑائی مشرک دی طرفوں شرک نو مٹانا محمد نے دسیا اور کلمے شہادت نو سولی تے چڑھ کے کلمے شہادت نو سولی تے چڑھ کے اور پڑھنا پڑھاؤنا محمد نے دسیا. کیا دیو صلی اللہ علیہ وسلم ان عظیم لوگاں جو ایک جناب عثمان رضی اللہ تعالی عنہ قصور شہر دے باسی اور اردا گرو تو آن والے ہو کتاب و سنت ہو پروانے ہو. اور جناب عثمان کون کہ جنہ دی شہادت دی پیشین گوئی میرے آقا علیہ السلام نے پہلے دن تو فرما دیتی ہے. صحیح مسلم دی روایت ہے کائنات امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے آندے نے ایک دن آمنہ دے لال علیہ السلام انج ہرا پہاڑ تے تشریف لے آئے نے نال جناب ابو بکر نے نال جناب عمر نے نال جناب عثمان نے نال جناب علی المرتضیٰ نے نال جناب طلحہ نے تے نال حضرت زبیر نے اے چند ایک صحابہ حضور دے نال نے آپ ہرا پہاڑ دی چوٹی تے چڑھے نے تے اچانک ہی پہاڑ جنبشاں کرن لگ پیا پہاڑ حرکتاں کرن لگ پیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک روایت دے مطابق اند اپنا پاؤں مبارک پہاڑ دی چوٹی تے ماریا. آپ فرماندے نے ٹھہر جا رک جا کیوں جنبشاں کرن لگ پہ آئے کیوں حرکتاں کرن لگ پہ آئے تینوں پتہ نہیں آج تیرے تے کون ہستیاں کھڑیاں نے تیرے ہوتے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے تے کچھ شہید کھڑے نے. پتہ لگدا ہے قصور والیو میرے آقا علیہ السلام نے جناب عمر نو بھی شہید آکھیا ہے آقا نے جناب عثمان نو بھی شہید آکھیا تے حضرت علی نو بھی شہید آکھیا رضی اللہ تعالی عنہما. کون میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے عثمان نے ایک اور روایت سناوا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ رضی اللہ تعالی عنہما اس روایت راوی نے کائنات امام پیغمبر علیہ السلام ایک دن میرے آقا علیہ السلام تشریف فرمانے آپ فتنیاں دا تذکرہ فرما رہے ہیں ان قریب امت دے اندر فتنے باپا ہونگے تے میرے آقا فرماتے ہیں جدوں فتنے عام ہو جانگے یقتل فیہا ھذا لعثمان یقتل فیہا ھذا مظلومن لعثمان. جدوں فتنے عام ہونگے ادھر میرے پیارے عثمان میرے عثمان نو مظلومانہ
انداز نال شہید کر دیتا جائے گا۔ پتہ لگدا ہے پیغمبر علیہ السلام نے جناب عثمان دی شہادت دیاں پیشین گوئیاں تے پہلا ہی دے دیتیاں نے۔ ایک اور وقت آیا نا، حضرت مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ، اس روایت دے راوی نے حضرت مرہ بن کعب آندے نے اند پیارے پیغمبر علیہ السلام تشریف فرمانے، اند سامنے صحابہ دا جم کٹا، صحابہ دا جم غفیر نظر آ رہا ہے تے میرے پاک نبی علیہ السلام آج پھر فتنیاں دا تذکرہ کر رہے ہیں۔ آن قریب امت دے اندر فتنے عام ہو جان گے، لڑائیاں عام ہو جان گیا، جھگڑے عام ہو جان گے تے میرے آقا علیہ السلام فرما جدن فتنے عام ہو جان گے، ادھروں نا ایک بندہ انج اپنا منہ سرے نے لپیٹے ہے، انج چادر نال اپنا منہ سر لپیٹے ہے، ایک بندہ کولوں دی گزردا چاہ رہا ہے تے میرے آقا فرماندے نے جدن عام لڑائیاں تے جھگڑے تے فتنے عام ہو جان گے تے کائنات دے امام پیغمبر علیہ السلام فرماندے نے اودن اے جڑا بندہ اپنا چہرہ چھپا کے جا رہا ہے، اے حق تے ہوئے گا، سچ تے ہوئے گا، اے بندہ سچا ہوئے گا۔ حضرت مران دے نے میں جلدی نہ نسیا، میں ویکھا تے صحیح یہ کون بندہ ہے، انہیں اند اپنا چہرہ لپیٹیا ہوئے ہے، اپنے چہرے تے کپڑا ڈالے ہے تے میں جا کے نا جلدی نال اے دے چہرے تو کپڑا پیچھے ہٹایا تے میں ویکھیا او جناب عثمان، میں ویکھیا او جناب عثمان تے حضرت مرہ بن کعب آندے نے میں نا عثمان دا چہرہ انج چنگی طرح پکڑیا تے انج اللہ دے پاک پیغمبر وال عثمان دا چہرہ پھیریا۔ اللہ دے پیارے نبی جی اس بندے دے بارے فرما رہے ہو جدن لڑائیاں عام ہون گیا، جدن جھگڑے عام ہون گے ادھر اے بندہ حق تے ہوئے گا۔ اے میں قربان جاواں آمنہ دلال علیہ السلام فرماندے نے مرہ ہاں ہاں مرہ نعم، اے ہوئی بندہ حق تے ہوئے گا، اے ہوئی بندہ سچ تے ہوئے گا۔ قصوریوں پتہ لگ گیا، مسئلہ حل ہو گیا، میرا عثمان حق تے وے، عثمان دا دشمن نہ حق تے وے، عثمان سچائے، عثمان دا دشمن جھوٹا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے نال ایک اور گل ارشاد فرمائی، آپ فرماندے نے جدن عام لڑائیاں جھگڑے فتنے عام باپا ہونگے اودن اے عثمان اے دے خلاف میرے آقا فرماندے نے بلوہ اے دے تے ہوئے گا۔ کی مطلب یعنی اے دے قتل دے منصوبے بنائے جانگے، عثمان نو مظلومانہ انداز نہ جامع شہادت نوش کرن تے مجبور کر دیتا جائے گا۔ اللہ ذوالجلال دی قسم پتہ لگتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے پیارے عثمان دی شہادت دیاں پیشین گوئیاں پہلا فرما دیتیاں نے۔ اللہ اللہ پھر وقت گزردا جا رہے، دن گزرتے جا رہے نے، ایام گزرتے جا رہے نے۔ ایک وقت آیا جدو میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام پیغمبر علیہ السلام میرے آقا جدو دنیا تو تشریف لے گئے نا، آپ دے بعد مسند خلافت جناب ابو بکر صدیق آ گئے، کوئی تقریباً 2.25 سال تک میرے صدیق خلیفہ رہنے، بالآخر جناب ابو بکر یہ بھی دنیا تو تشریف لے گئے، اگے جناب حضرت عمر دا دور آیا،
بالآخر جناب عمر بھی شہادتاں پا گئے. میں قربان جاواں اگے واری آ گئی جناب عثمان دی رضی اللہ تعالی عنہ. سن 23 ہجری دے اندر جناب عمر جام شہادت نوش فرما گئے تے سن 23 ہجری دے اندر جناب عثمان مسند خلافت تشریف لے آئے نے. آپ نے منصب خلافت سنبھال لے آئے تے سن 23 ہجری دے اندر جناب عثمان دی خلافت دا آغاز ہویا ہے. اگے سن 23 دے بعد سن 25 ہجری اندر جناب عثمان نے روم فتح کر لیا ہے. آپ نے روم دا علاقہ جیڑا انہوں فتح فرما لیا. روم اندر اسلام دے پرچم لہرا رہے ہیں. اللہ دی توحید دیاں آساناں بلند ہو رہی ہیں. سن 26 ہجری دے اندر جناب عثمان نے مسجد حرام نو وسیع کر دیتا ہے. اگے سن 27 ہجری آ گیا ہے. سن 27 ہجری دے اندر افریقہ تے اندس دا علاقہ تے جناب قبرص دا علاقہ جہڑا ہے میرے عثمان نے انہاں نو فتح فرما لیا. اگے سن 28 ہجری اندر حضرت عثمان نے سیدہ نائلہ بنت فراوسہ نال نکاح کر لیا ہے. سن 29 ہجری دے اندر حضرت عثمان نے فارس فتح کر لیا ہے. اے کام ہوندے نے حکومتاں دے. ویکھ لو پیغمبر دا غلام آیا ہر پاسے فتح ہی فتح, ہر پاسے اسلام دے پرچم لہرا رہے نے. اے پاکستان دے حکمرانو تواڈے کولوں تے فلسطین دا ساتھ نہیں دیتا جا رہا. اور نکے نکے مظلوم مسلمان فلسطین دے بچے یار جنہاں نو گاجر مولی دی طرح کٹیا جا رہا ہے, جنہاں نو گاجر مولی دی طرح وڈیا جا رہا ہے. نکے نکے معصوم بچیاں دے اینڈ لائناں سر لٹا کے اونا دے گلیاں تے چھریاں چلائیاں جا رہیاں نے. اللہ اللہ میرے عثمان دا دور ہر پاسے اسلام دے پرچم لہرا رہے نے. سن 30 ہجری دے اندر جناب عثمان نے طبرستان دا علاقہ فتح کر لیا ہے. اور اسے دوران ہی جناب عثمان نے قرآن نو جمع فرما دیتا ہے. پہلا نا قرآن دے مختلف نسخے سن. کوئی نسخہ کیتے پیا, کوئی کیتے پیا, کوئی کسے صحابی کول پیا. جناب عثمان نے سارے نسخے اکٹھے کر لینے تے اے کتابی شکل اندر اللہ دا قرآن جمع ہو گیا. سبحان اللہ. تائیں تے جناب عثمان جامع القرآن آکھیا جاندا ہے. پیارے عثمان نے قرآن نو جمع فرما دیتا ہے. میں قربان جاواں پروانے قرآن دے اور پیارے عثمان دی خلافت دیاں تماں پہ گئیاں نے. آپ دی عظمت خلافت حکومت ہر پاسے چرچے ہو رہے ہیں. پر تو انو بتا اسلام دا پرچم بلند ہوئے, اسلام دی آواز ہر ایک نو وارا کھاندی. بولو وارا کھاندی, ہر ایک نو نہیں برداشت. بالآخر عبداللہ بن سبا یہودی و نسل بے ایمان انہیں ویکھیا کہ دن با دن اسلام دے پرچم لہرا رہے. عثمان ہر طرف فتح ہی فتح, فتح ہی فتح, اسلام پھیلدا جا رہا ہے. تے عبداللہ بن سبا بے ایمان جیڑا اے مدینہ طیبہ آ گیا اپنے ساتھیاں دے ہمراہ. تے انہاں دناں دے اندر اکثر صحابہ جیڑے نے او حج کرن واسطے تشریف لے گئے سن. مرضیاں میرے مولا دیاں. اے عبداللہ ابن سبا بے ایمان جیڑا ایک پروگرام دے تحت سازش تے پہلا انتشار کر لئیے. آکے کچھ لوگاں نو اپنے نال ملایا. کہن لگا جناب سانو عثمان دی خلافت اعتراض ہے. اسی عثمان نو مسلمانہ دا خلیفہ منن واسطے تیار نہیں. جناب عثمان نا انہ دنہ دے اندر آ مدینہ و بارک بستی اندر تشریف لے گئے. حضرت عثمان نو پیغام کر لیا گیا. کسے نے پیغام کر لیا
لیا عثمان جی آؤ نا ذرا مدینہ طیبہ تشریف لے آؤ نا، کچھ لوگ تواڈے نال ملاقات کرنا چاہتے ہیں۔ تے پیارے عثمان مدینہ طیبہ تشریف لے آئے نے تے مرضیاں میرے مولا اے عبداللہ بن سبا جیڑا ان اعتراض جناب عثمان دے سامنے آ کے بہ گیا تے اعتراضات کرنا شروع کر دیتے۔ سب تو پہلا اعتراض کی کردا ہے؟ کہن لگا عثمان جی آ جڑی چراغ آئے نا جنوں تسی مخصوص کر چھڑیا ہے اے دے تے تسی اپنا قبضہ جمایا ہے۔ فرمایا چراغ آ جڑی اے عام مسلماناں واسطے اے دے تے میں اپنا قبضہ نہیں جمایا بلکہ اینوں میں مزید وسیع کر دیتا ہے۔ جیڑی چراغ حضرت عمر دے دور اندر سی نا انہوں میں مزید وسیع کر دیتا ہے۔ یہ دے اعتراض نہیں بنتا۔ دوجا اعتراض یہ کرتے ہیں عثمان ایک ایوی ساڈا اعتراض ہے تو اپنے رشتہ داران دا خیال بڑا رکھنا ہے، اپنے رشتہ داران عہدے دینا ہے، انہاں نو علاقیاں دے گورنر بنانا ہے، اپنے رشتہ داران تو زیادہ نوازنا ہے۔ اے جناب عثمان کہن لگے اوے گل سنو اللہ دے قرآن دا فیصلہ ہے کہ اپنے قریبی رشتہ داران دا خیال رکھنا ہے، اپنے عزیز و اقارب دا دھیان رکھنا ہے۔ تے اگر جیڑے لوگ اس اہل نے پڑھے لکھے لوگ نے اگر میں انہاں نو عہدے تے بٹھا دینا کسے منصب تے بٹھا دینا تے اے دے اندر ایڈی قباحت والی گل تے کوئی نہیں۔ ایک اور اعتراض کر دینے کہنے لگے عثمان پھر تو محمد بن ابی بکر نو قتل کروانا چاہنا ہے؟ فرمایا میرا اے دے نال کوئی تعلق تے واسطہ نہیں۔ تے کہن لگے عثمان انہیں ساڑھے اعتراضات نے ہن آخری حالے دے عثمان تسی خلافت چھڑ دیو، خلافت تو دست بردار ہو جاؤ۔ تے میرے پیارے عثمان کہن لگے یار مینوں خلافت نال بھی اینا پیار کوئی نہیں، اصل وچ گل لیا جگاں دے پیر علیہ السلام میرے آقا علیہ السلام نے اپنی زندگی پاک دے اندر ایک موقع تے مینوں فرمایا سی عثمان اللہ تینوں ایک قمیض پہنائے گا، اللہ تینوں ایک کرتا پہنائے گا، او کرتے تو مراد خلافت دا کرتا ہوئے گا۔ عثمان جے لوکی لوان دی کوشش کر کرتا لانا نہیں ہو مر جانا گوارا کر لینا۔ کہن لگے مینوں خلافت نال بھی اینا پیار نہیں، میں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے فرمانو اپنے سینے نہ لگایا ہے، میں نہیں خلافت چھڑ سکتا۔ بالآخر اینا ایک پروگرام دیتا آج جمعہ دا دن آ گیا ہے تے پیارے عثمان مسجد نبوی دے اندر جمعہ پڑھان واسطے تشریف لے آئے ہیں۔ آپ انجے صحابہ بیٹھے ہیں، لوگ بیٹھے ہیں، اج مجمع چیر دے ہوئے میرے عثمان منبر تے تشریف لے آئے ہیں تے آ کے خطبہ شروع کیتا الحمدللہ نحمدہ سبحان اللہ۔ عثمان نے آ کے خطبہ شروع فرمایا ہن مسجد نبوی دے اندر ہن اے عظیم و شان توحید مسجد دا اجتماع ہے، ادھر بھی لوگ نظر آ رہے ہیں، ادھر بھی لوگ نظر آ رہے ہیں، سامنے لوگ نظر آ رہے ہیں۔ ہن اے دے وچوں مینوں کی پتا میرا سجن کیڑا تے دشمن کیڑا، اپنا کیڑا تے بیگانہ کیڑا، یار کیڑا تے اغیار کیڑا، خطیب نو نہیں اندازہ ہوندا۔ پیارے عثمان مسجد نبوی آئے نے آ کے منبر تے خطبہ شروع کیتا ہے۔ ایند مجمع جو پھیلے ہوئے باغی اے سازشی ٹولا ایک ادھر اٹھ کے کھلو گیا تو جا ادھر اٹھ کے کھلو گیا، ایک سامنے اٹھ کے کھلو گیا، کہنے لگے خبردار خبردار خاموش خاموش۔ عثمان منبر تو نیچے اترا، اساں تیرا خطبہ نہیں سننا، اساں تیرا وعد نہیں
نہیں سننا تے بالآخر میرے پیارے عثمان اے جنا ہاتھ دے اندر پیارے عثمان نے انج سوٹا آسا پکڑیا ہویا یار او آسا جڑا آمنہ دے لال علیہ السلام ساری زندگی پکڑ کے جگاں دے پیر علیہ السلام جڑا آسا پکڑ کے میرے پیغمبر خطبہ ارشاد فرمان دے رہا یارو ہوئی آسا جڑا آسا 2.25 سال پکڑ کے میرے صدیق خطبہ دین دے رہے وہی آسا جڑا جناب حضرت عمر 10 سال پکڑ کے اس منبر تے خطبہ دین دے رہے عثمان نے انج اپنے ہاتھ دے اندر وہی آسا پکڑیا ہویا ہے ایک ظالم اگے بڑھدا انج جناب عثمان کولو آسا پکڑ لیندا ہے تے انج پکڑ کے اپنی لت تے رکھ کے توڑ کے سٹ دیندا ہے ایک اور ظالم اگے بڑھیا انہیں پیارے عثمان دے چہرے تے پتھر ماریا ہے تے بالآخر میرے عثمان بے ہوش ہو کے منبر تو نیچے گر گئے آپ نیچے گر گئے صحابہ ویکھن دے اکثر صحابہ جڑے نے وہ انہاں دنوں دے اندر حج واسطے تشریف لے گئے سن جس وجہ تو باغی زیادہ قابض ہو گئے اللہ اللہ میرے عثمان نو اٹھایا گیا انہاں نو قصر خلافت پہنچایا گیا عثمان نو گھر دے اندر پہنچا دیتا گیا ہے مرضیاں میرے مولا دیاں میرے عثمان نو گھر دے اندر محصور کر دیتا گیا ہے تے اے جڑے باغی نے سارے مدینے تے قبضہ جما کے کھڑے ہیں کہن لگے خبردار آج دے بعد عثمان دا پانی بھی بند ایدہ کھانا بھی بند عثمان دے کار مدینے شہر چو پانی نہیں جا سکے گا اللہ اللہ کہن لگے عثمان آج تو بعد مسجد نبوی چ نمازہ پڑھانا تے درکنار عثمان تو نماز پڑھ بھی نہیں سکے گا اے عثمان مسجد نبوی جمعہ پڑھانا تے درکنار عثمان تو جمعہ پڑھ بھی نہیں ہو سکتا ہائے اللہ میری توبہ ادھرو جناب علی المرتضی رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ جناب عثمان جناب علی المرتضی تک خبریں پہنچیاں کہ باقی پورے مدینے تے قبضہ جما چکے ہیں حضرت علی المرتضی نے اپنے بیٹے جناب حسن تے جناب حسین انہاں نو پانی دیاں مشکاں چکائیاں جاؤ پتر انج کرو نا اپنے خالو عثمان تک پانی پہنچا دیو پر اینا باغیاں نے نہ میرے پیارے حسین دا حیا کیتا ہے نہ پیارے حسن دا حیا کیتا ہے اللہ حسن تے حسین کوئی عام شخصیتہ نہیں حسن تے حسین اے نبی پاک دے نواسے بھی لگ دینے تے نبی دے پتر بھی لگ دینے حسن حسین نو میرے نبی سنگیا کر دے سن نال میرے آقا فرمایا کر دے سن لوگو حسن تے حسین میرے پھول نے سبحان اللہ انہاں ظالمانو کی حیائے جناب حسنین کریمین دا انہاں نے اج تیر مارے تے مشکاں پانی والیاں پھاڑ دیتیاں نے تے پانی میرے عثمان تک نہیں پہنچن دیتا بالآخر دن کافی گزر گئے نے میرے عثمان گھر دے اندر محصور نے ایک دن ایسا آیا میرے پیارے عثمان مکان دی چھت تے چڑھ گیا نے گھر دے اردا گرد باغی کھڑے نے آپ نا چھت تے کھڑے ہو کے عام اعلان فرمایا اوے باغیو ایتھے نبی دے فلاں فلاں صحابی ہے نے کہنے لگے جی اتھے ہونا جو کوئی نہیں صحابی ہے گا یہ تے سارے باغی اسلام دے دشمن تے مخالف جمع نے تے میرے پیارے عثمان انہوں ایک گل کر دینے کہنے لگے اوے باغیو تو انہوں سارے انہوں نہیں تے کئیانوں تے پتہ ہی ہوئے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کائنات امام پیغمبر علیہ السلام دا فرمان تو انو یاد ہی ہوئے گا. میرے آقا نے فرمایا مسلمان دا قتل جائز نہیں. تو سا مینوں قتل کرنا چاہتے ہو نا, مسلمان دا قتل جیڑا وہ صرف 3 صورتاں دے اندر جائز ہے. ایک مسلمان مرتد ہوندا یعنی اسلام چھڑدا ہے تے اونوں قتل کرنا جائز ہے. اگر شادی شدہ زنا کردا اونوں قتل کرنا جائز ہے. تے جناب عثمان فرماندے نے اصل وچ گل اے نہ میں اسلام چھڈیا, میں جدن دا اسلام قبول کیتا, میں اسلام چھڈن دا کدے تصور بھی نہیں لے آندا. تے جیڑا شادی شدہ زنا کرے اونوں قتل کریدا. تے میں تے شادی تو پہلا بھی یا اسلام تو پہلا بھی کدے زنا دے قریب نہیں گیا. تے میں کدے بھی اسلام چھڈن دا نہیں سوچیا. یا کوئی بندہ کسے نو قتل کردا تے قتل دے بدلے قتل آ 3 حالتاں نے مسلمان دے قتل کرن دیا. اے تو علاوہ مسلمان دا قتل جائز نہیں. اوے باغیو مینوں اے تے تو سنا, میں تواڈے کولوں چند ایک سوال کرنا چاہنا. ہاں جی عثمان رضی اللہ تعالی عنہ کہنے لگے جس مسجد دے اندر تساں مینوں نمازاں نہیں پڑھن دے رہے, اور باغیو تانوں ساریاں نوں نہیں تے کئیاں نوں تے پتہ ہوئے گا جدوں جگاں دے پیر علیہ السلام میرے آقا مکہ پاک جو آقا مدینہ طیبہ تشریف لے آئے, مسجد نبوی دی جگہ تنگ پہ گئی. تے میرے آقا علیہ السلام نے فرمایا سی صحابیو کون بندہ جیڑا نال دا پلاڑ خرید کے مسجد واسطے وقف کرے گا. اور باغیو پتہ دینا میں عثمان اپنی جیب چو پیسے ادا کر کے میں عثمان نال دا احاطہ خریدیا انہوں مسجد نبوی چ شامل کر دیتا. تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی عثمان میں گارنٹی دے رہا تینوں اللہ نے جنت دا وارث بنا دیتا ہے. جان دے ہو کہاں لگے دی ہاں سانو پتہ ہے. فرمایا پھر اے بھی گل جدو نبی علیہ السلام مدینے آئے نے کوئی خوہ مدینے اندر میٹھے پانی دا جدے تے کوئی یہودی دا قبض ہے. جگاں دے پیر علیہ السلام نے فرمایا سی کیڑا بندہ جیڑا اے خوہ خرید کے مسلمان نواز دے وقف کرے گا میں او دی جنت دی ضمانت دے دیاں گا. یار میں اپنی جیب چو پیسے ادا کر کے اے سارا خوہ جیڑا میں مسلمان نواز دے وقف کروایا تے آج تسی مینوں اس کنویں دا پانی نہیں پین دے رہا. کہن لگے عثمان گلاں تے تواڈیاں ٹھیک نے. فرمایا تانوں اے وی پتہ ہوئے گا ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام انج احد پہاڑ تے کھڑے سن, نال ابو بکر سن, نال جناب عمر تے میں عثمان وی سا. جگاں دے پیر نے فرمایا سی احد پہاڑ اس بت تو احدو انما علیک نبی و صدیق و شہید. احد پہاڑ رک جا ٹھہر جا تیرے تے ایک نبی کھڑا ایک صدیق کھڑا تے 2 شہید کھڑے ہیں. مینوں اللہ دے نبی نے شہادت دیاں بشارتاں دتیاں. یار تانوں اے بھی پتہ ہے ایک مرتبہ نہیں کئی مرتبہ زندگی پاک اندر اللہ دے پاک نبی نے مینوں جنت دیاں بشارتاں دتیاں. کہن لگے عثمان گلاں تواڈیاں ٹھیک نے. قصور شہر دے باسیو یار ایسا پیارا خطاب ایسا پر سوز آواز میرے عثمان نے کیتا ہے. تے ایں نا مجمع چو جڑے اردا گرد لوگ کھڑے سن آوازاں آن لگ پیاں نرمی نرمی نرمی. کہن لگے عثمان نال نرمی کرو, عثمان نال نرمی کرو.
نہ انی سختی کرے آدے پر اینا ظالمانو اقتدار دا نشائی کو ایسا ہندہ ہے عبداللہ بن سبا یہودی بیمان جیڑا اے اپنے ارادے پورے کرنا چاہتا ہے انہیاں گلاں کیتیاں تے میرے پیارے عثمان مکان دے چھت تو آپ نیچے تشریف لے آئے نے تے اکھاں ڈول پئیاں آکے آرام کر دینے اگلا دن چڑھیا جمعہ دا دن آگیا 18 ذوالحج دا دن آگیا ہے تے میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اینڈ اپنی بیوی سیدہ نائلہ نو بلایا فرمان دینے نائلہ آج جمعہ دا دن تے لیا کوئی مینو توتے کپڑے دے دے تے سیدہ نائلہ کہن لگیاں حضرت توتے کپڑے پہن کے کیڑا تسی جمعہ پڑھن چلے جانا باہر تے 4 چفیرے باغی کھڑے میں تے اکھاں ڈول پئیاں کہن لگے نائلہ چلو کوئی گل نہیں توتے کپڑے پہن کے جمعہ پڑھن نہیں جاواں گا تے نبی دی سنت عمل تے ہو جائے گا کوئی گل نہیں توتے کپڑے پہن کے اگر باغی جمعہ نہیں پڑھن دیں گے تو نبی دی سنت عمل تے ہو جائے گا فجر تو پہلے دا ٹائم ہے تے فرمان دینے نائلہ میرا جی کر دے 40 دن تقریباً کم و پیش گزر چلے نے کوئی 28 29 بلکہ 40 دن دا طویل عرصہ گزر چلا ہے تے بھوکے آئیں گزارا ہونے آئے کہن لگے نائلہ میرا جی کردہ میں آج بھی روزہ ہی رکھ لواں فرما دیا نے سرتاج آج روزے دی نیت نہ کرے آدے شاید کہ تو کچھ کھانو لب جائے شاید کہ تو پانی لب جائے ایک دن نا سیدہ حضرت نائلہ نے سوال کر لیا حضرت اینے دن گزر چلے نے نہ کچھ کھانو لبا نہ کچھ پینو لبا ہے تے کیویں کی حالت کی انداز ہے تے فرمان دینے نائلہ بھوک پیاس دی مینوں پرواہ نہیں ہے مینوں جدو بھوک ستان دیئے جدو پیاس ستان دیئے میں اے اللہ دا قرآن پڑھن لگ پہنا بھوک میری مٹ جاندی ہے پیاس بجھ جاندی ہے بھوک مٹ جاندی ہے پیاس بجھ جاندی ہے تے فرما دیا نے سرتاج آج نہ روزہ رکھیا دے تے سیدنا جناب عثمان دیاں اکھاں ڈول پئیاں فرما دے نے نائلہ راتی مینوں خواب آیا تے خواب اندر مینوں آمنہ دے لال مل کے گئے راتی خواب اندر میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے نال جناب ابو بکر بھی نے تے نال جناب عمر بھی نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے میرے آقا علیہ السلام نے عثمان نو اپنے سینے نہ لایا ہے آپ فرماندے نے عثمان یار 40 دن گزر گئے نے اج دکھ سہ سہ کے تھکیا نہیں ہو عثمان دکھ سہ سہ کے اجے تھکیا نہیں ہو عثمان جے آنا میں اپنے اللہ کو دعا کر دینا وار عثمان میرا اللہ تینو فتح عظیم عطا فرما دے گا تے عثمان جے فتح نہیں ہو چاہندا تے پھر تیاری کر لا آج شام نو افطاری ساڈے کول حوض کوثر تے کر لینا آج افطاری دا انتظام جے حوض کوثر تے ہوئے گا تے کہن لگے نائلہ مینوں انج لگدا میری موت دا ویلا قریب آ گیا ہے نائلہ انج لگدا میری زندگی ہن زیادہ وفا نہیں کر سکے گی نائلہ انج لگدا پیا کہ میرا موت دا ویلا قریب آ گیا ہے موت آہنی پنجے قریب آ گئے کون پیارے
عثمان رضی اللہ تعالی عنہ پیارے عثمان دی شہادت دا ٹائم قریب آ گیا جمعے دا دن 18 ذوالحج دا دن آج جمعے والے دن بھی میرے عثمان نے قرآن کٹ لیا ہے قرآن کھولیا تے پڑھن لگ پہن الف لام میم کہو سبحان اللہ عثمان پڑھن لگ پہن بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ المفلحون عثمان نے قرآن کھولیا تے قرآن پڑھی جا رہا ہے یا اللہ ذوالجلال دی قسم او قصوریو جدو میرے عثمان قرآن پڑھتے جدو انہا لفظاں تے آئے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ عثمان جدو انہا لفظاں تے پہنچے نے ایک ظالم مکے بڑھیا اس بدبخت نے اے جناب بہار عثمان دے گھر دا محاصرہ ایک ظالم چھلانگ مار دا گھر دی دیوار پھلان کے اندر آ جاندا تے آ کے نا اے جناب تلوار اٹھائیے تے اے جو تلوار پکڑ دا تے میرے عثمان دے تلوار دا وار کر دا ہے ہائے اللہ میری توبہ اینڈ سامنے قرآن کھلیا پیا ہے نبی پاک دا صحابی قرآن پڑھی جا رہا ہے اس ظالم نے اینڈ تلوار ماری تے تلوار اینڈ نا سیدہ نائلہ بیگم کولی کھڑی ہے سیدہ نائلہ رضی اللہ تعالی عنہ اینڈ نا اپنے خامد نو بچان لئی اینڈ اپنا ہاتھ اگے کر دیتا ہے ہو سکتا شاید تیاں بیٹیاں دا تے سارے حیا کر جاندے نے سیدہ نائلہ نے سوچیا اینڈ اپنا ہاتھ اگے بڑھایا شاید انہاں ظالمانوں میرا ہی حیا آ جائے پر انہاں بدبختاں نے میری تے تواڈی ماں سیدہ نائلہ دا بھی حیا نہیں جے کیتا ہے انہاں تلوار ماری تے سیدہ نائلہ تے ہاتھ دیاں 4 انگلاں کٹ کے زمین تے ڈگ پئیاں نے تے تلوار جیڑی ہے تلوار میرے عثمان دی کان پٹی تے آگے لگ جاندی ہے ایک اور ظالم آگے بڑھیا انہیں اج غصے نال انہیں پچھو لے آکے نیزہ میرے عثمان دے سینے وچ مارے آئے اج خون دے فوارے نکلے سامنے قرآن کھلے آئے تے قرآن دے صفحے رنگین ہو گئے
سامنے قرآن کھلے آئے، عثمان دے سینے وچ نیزہ لگدا تے قرآن دے صفحے خون نہ رنگین ہو گئے۔ اور یار اللہ ذل جلال دی قسم قصوریوں میں کہا کرنا وا، اور یار جدن قیامت دا دن ہوئے گا اللہ ذل جلال دی عدالت لگ جائے گی، جدن سارے شہید آن گے، کوئی شہید آئے گا کسی شہید دی گواہی مکے دا چوک دے دے گا، کوئی شہید آوے گا جی دی گواہی مدینے دا بازار دے دے گا، کوئی شہید آئے گا جی دی شہادت دی گواہی کرب و بلا دا میدان دے دے گا، کوئی شہید آئے گا اور میاں جس شہید دی شہادت دیاں گواہیاں بدر دا میدان دے دے گا، احد دا میدان دے دے گا، خندق دا میدان دے دے گا، پر اللہ ذل جلال دی قسم میرا ایمان تے میرا عقیدہ ہے جدو قیامت نو میرا عثمان آئے گا تے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا، عثمان دی شہادت دی گواہی اے اللہ دا قرآن دے دے گا، کیونکہ عثمان دی شہادت دا خون جیڑا قرآن دے صفحیاں تے ڈگیا تے صفحے رنگین ہوئے۔ میرے بھائی میرے برادر کون میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ 18 ذوالحج نو شہید ہوئے نے، کنی ذوالحج نو؟ سارے بولو کنی ذوالحج نو؟ 18 ذوالحج نو جناب عثمان شہید ہوئے میں۔ اللہ اللہ تے بالآخر میرے عثمان نو اے باغی آئے نے کندہ دیواراں پھلان کے تے شہید کر کے ڈر گئے نے، آجے بھی کردہ محاصرہ کیتا ہے تے سیدہ نائلہ اینڈ مکان دے چھت تے چڑھ گئیاں، فرماندیاں نے لوگوں امیر المومنین نو شہید کر دیتا گیا ہے، لوگوں میرے خاوند نو شہید کر دیتا گیا ہے، یار اس بیوہ خاتون دا کی حال ہوئے گا کہ جدیاں اکھاں دے سامنے او دے لال او دے شہزادے خامد نو انہاں نو ذبح کر دیتا گیا ہے، یار اس عورت بیوہ خاتون دا انداز کی ہوئے گا جدیاں اکھاں دے سامنے او دے شوہر نو شہید کر دیتا گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ سیدہ نائلہ کہنے لگیاں لوگوں امیر المومنین شہید ہو گئے، انا للہ و انا الیہ راجعون۔ باغی جڑے نے پورے مدینے تے قبضہ جما کے کھڑے نے، کہنے لگے خبردار عثمان نو اسی جنت البقیع چ دفن نہیں ہون دیاں گے۔ بالآخر خود صحابہ آئے اور نہ آ کے ہمت کیتی جرت کیتی اور باغیاں نو پیچھے ہٹایا، انہاں نو سمجھایا بھئی پیچھے ہٹ جاؤ، بلکہ نبی علیہ السلام دیاں ایک دو ازواج مطہرات نے اپنا پیغام کا لیا، کہنے لگیاں باغیوں عثمان دا جنازہ اٹھان دیو، اگر تسی روکیا اسی پیغمبر دیاں بیویاں میدان چاہ جا گیاں، پھر جو ہوئے گی سو ہوئے گی۔ انہاں باغیاں نے سمجھیا اگر ازواج مطہرات میدان چاہ گئیاں حالات خراب ہو جان گے، یہ پیچھے ہٹ گئے۔ صحابہ نے ہمت کر کے جنازہ اٹھایا، اللہ ذوالجلال دی قسم میرے عثمان دا جنازہ اٹھایا گیا۔ تساں بڑے بڑے اٹھ دے جنازے ویکھن قصور والے ہو، یہ تھے علماء دے جنازے، یہ تھے اللہ والیاں دے جنازے جاندے نے، لوگ اتے پھلاں دیاں پتیاں نچھاور کر دے نے۔ عثمان مظلوم ترین شہید میرا عثمان ہے، عثمان دا جنازہ رات دی تاریکی چ جا رہا ہے، باغی اپنے مکانہ دیاں چھتاں تے کھلو کے اتو پتھر برسان رہنے، کیا سا مظلوم شہید عثمان ہے۔ باغی کہنے لگے اسی جنت البقیع چ دفن نہیں ہون دے آگے، جنت البقیع دے نال ایک جگہ جیڑی خود حضرت عثمان نے خریدی ہے، جنہوں حش کوکب کیا جاندہ ہے، اس جگہ دے اندر جناب عثمان نو دفن کر دیتا گیا ہے۔ حضرت عثمان واسطے حضرت قیس بن مخرمہ رضی اللہ تعالی
عنہ. حضرت قیس بن مخرمہ نے جناب عثمان واسطے کفن لے آندا ہے. اللہ اللہ تے جناب زبیر بن عوام نے جناب عثمان دا جنازہ پڑھایا ہے. انا للہ و انا الیہ راجعون. 18 ذوالحج سن 35 ہجری دے اندر جناب عثمان شہادتاں پا گئے. میں آنا اے ہوئی او لوگ نے یار جنہاں دے بارے قرآن آندا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. پیغمبر دے جانشار نے اور میرے پاک پیغمبر علیہ السلام دے وفادار نے کہ جنہاں نے حق دی خاطر اسلام دی خاطر اور دین اسلام دی بلندی واسطے اپنا سب کچھ لٹا دیتا ہے حتیٰ کہ اپنی جان تک دا نذرانہ دینا انہوں اللہ دے راج پیش کر دیتا ہے. اللہ کو دعا ہے اللہ اونا پیغمبر دے صحابہ دیاں قربانیاں قبول فرمائے اور منو تے تو انہوں اللہ پیغمبر دے یاران دا سچا یار بنائے. کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی اچھ عمل دی توفیق عطا فرما دے. صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب